کتھے؟ وچوں دو چار تھانے لے جاؤ جیہڑے نہ لگے۔ السلام علیکم۔ ایس ویلے میں چنگی نمبر 4 تے موجود ہاں تے میرے نال پارلیمانی سیکرٹری ٹرانسپورٹ مہر تیمور امجد لالی صاحب موجود نیں تے اوہ جیہڑے ایس لوکل روڈ تے ڈمپر نیں، اوور لوڈ کر کے چلدے نیں، اوہناں نے اوہناں نوں اج روکیا تے اوہ اس بارے کی آہندے نیں کہ روڈاں دی جیہڑی حفاظت ہے اوہ اسے طرح کیتی جا سکدی ہے؟ جی صاحب۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، اگے ایہہ سارا ٹائم اسی ہو گیا اوتھے ویکھ کے، ٹھیکیداراں ہائی وے والیاں نوں چک کے۔ اج میں 10 دن توں اس چیزاں نوں کر رہیا کہ مون سون the time ہے، نیولی کنسٹرکٹڈ روڈ ہے، ایہہ وین نیں، ایتھے نہیں آ سکدے۔ ایہہ زور لاندے نیں، 4 سینکڑے ایہناں نوں وزن الاؤڈ ہے، 5 سینکڑے، 10-10 سینکڑے، 11-11 سینکڑے پا کے ایہہ تباہی لا رہے نیں ساڈے۔ کیا اسی اس لوکاں دے وسیب دے نہیں سے؟ کیوں، ایہہ کیہڑی وجہ توں غلط پئے کردے نیں اور کیہڑی وجہ توں کوئی وی ایہناں نوں ایتھے الاؤ پیا کردا اس روڈ دے اُتے؟ اس دی وجہ توں ایہہ جیہڑا روڈ اسی ایتھے کروڑاں روپے دی عوام دا پیسہ اور گرانٹ لے کے حکومت دی طرفوں آیا، اوہنوں اسی کیویں اپنی اکھیں دے سامنے برباد ہوندا ویکھیے؟ کیویں ویکھیے؟ اور ایہہ ساری بربادی دا موجب ایہہ لوک نیں۔ نہ ایہناں دے کول کوئی کاغذ نیں، سکوٹراں دی کاپیاں تے اوتھے ڈمپر چلا رہے نیں، نہ ایہناں دے ڈرائیور نیں۔ آئے مرا روز ایہہ حادثات دا سبب بندے نیں۔ کیویں کر کے اسی ایہناں نوں الاؤ کریے اور کس طریقے نال ایہناں نوں اسی آکھیے کہ تسی ایتھوں چلو؟ ایہہ ساڈے عام لوکل لوکاں واسطے روڈ ہے، لوکل لوک استعمال کرن، ایہناں واسطے روڈ ہی نہیں ہے۔ سر، ایہہ جیہڑی پٹرولنگ پولیس والیاں نوں، اوہناں نوں ایہہ ڈیوٹی دتی گئی کہ اوہ وزن چیک کر کے ایہہ پٹرولنگ والے اپنا اگے کنڈا لا کے نا، اوتھے وچ کر کے اوہ اگے چلے گئے ہوئے نیں، پچھے بی چلدا تے ایہدے جیہڑا مرضی کوئی جاوے پیا۔ کوئی ایہناں دے اُتے چیک اینڈ بیلنس ہی کوئی نہیں ہوندا، وزن ہی کوئی نہیں ہویا۔ کسے اک بندے کول ایتھے پرچی نہیں ہے وزن والی۔ جھنگ موڑ دے اُتے ٹریفک پولیس دا وی دفتر ہے، اس سر، ٹریفک پولیس والے تہاڈے سامنے آن ایتھے۔ اور میں گل کیتی ہے کہ بھائی جان، ہن تاں 6 وجے the time ہے نا، 6:30 یا 7 وجے دا۔ میں 12، 1 وجے وی ایتھے گزردے ہو، اگر کوئی ڈمپر نظر آ گیا تاں انشاءاللہ، اللہ خیر کرے، میں ایہناں نوں برا پیش پوساں ایہناں دے۔ جی بالکل، مہر تیمور امجد لالی دا کہنا سی کہ اسی اپنیاں روڈاں دی حفاظت کرنی ہے، کروڑاں ارباں روپیہ اسی لا کے بنوانے آں، ایہہ عوام دا پیسہ ہے، ایہنوں ضائع نہیں ہون دیاں گے۔ تے آئندہ واسطے جیہڑے ڈمپراں نوں جتنا روڈ دا لوڈ اتھرائز ہے، اوہ کرن گے۔ اوہنے ایہہ وی آکھیا کہ اگر اس روڈ پکے دے اُتے کوئی وی اوور لوڈ ٹرک آندا تے بے شک اوہنوں تسی پھڑ کے پچھاں واپس کر دیو۔ واپس کرو، پولیس نوں دیو، FIR ہوئے گی اوہناں دے اُتے۔